وذريته وأولياء ملته وعلماء أهل سنته وأولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله اے پڑھیا کرو یار میں تمہیں گل سنا میں تے حدیث پاک سن لو پھر ذہنوں نکل جانی ہے اے جدو آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دا ذکر ہوندا ہے نا ادو رب اس ہستی نو مخاطب کردا ہے جن دے اتے خود درود پڑھدا ہے اے رونقاں جڑیاں مسیتاں دیاں ساڈیاں گھراں دیاں وچ قرآن پاک پڑھیندا ہے نا یا آمنہ دے لال دا رب دا شکر ادا کرو سونیاں تو سانو انج دا بنایا کہ اسی محمد عربی تے درود و سلام پڑھن والے بن گئے ہیں کوئی زندگی دا پتہ نہیں جی اللہ جاندا ہے پیو کیڑا پتراں نال پیار کردا ہے ماں کیڑی پتراں نال پیار کردی ہے چاچے بابے کیڑے جواناں نو سینے لا کے رکھ دین قبر وچ سارے چھڈ کے آ جاندے قبر وچ اوہ صرف سنبھالدا ہے جیندا نام حسین دا نانا محمد مصطفیٰ اندے نال پیار کرن لگیاں بھی ایڈے ایڈے فتوے لے لیندے ہو نہیں مڑو ہو نہیں سکدا بس انو ویندا ہوئے یا انو کنڈیوں لے پتہ ہوئے میں ممبر تے بیٹھا میں اس ممبر رسول دی قسمیں جی آج بھی باب السلام مکہ پاک مدینہ پاک وچ وڑیاں جڑے عمرے تے گئے میں ہن بھی چند دن پہلے حضور دے روزہ انور تو حاضر ہو کے آیا او باب السلام سعودی عرب حکومت نہیں نہ پیو دے منہ کر کے دعا منگن دیندے نہیں آندے دعا دیتے نہ منہ کرو ایتھے نہ سلام پڑھو یا رسول اللہ انہاں کول بھی رب لکھوا چھڑیا باب السلام سلام والا دروازہ وجہ کیے معنی کیے ایتھے کوئی ہے جنہوں سلام کرن جانا ہے کوئی ہستی ہے جنہوں سلام کرن جانا ہے تو ساڈا تے ایمان ہے اتحیات اج پڑھیا نہیں تساں زور وچ جنہ زور پڑھی انہاں تے پڑھیا جڑے عید پڑھدے نے انہاں نو بھی یاد تے ہونا ہی باویں سال ایک دوویں وار عید پڑھدے نے اے یہ لفظوں نو بھی یاد ہونے انشاءاللہ 5 وقت دا سانو اللہ نمازی بنا چھوڑے اتحیات اج بہ کے آنے نا السلام علیک ایھا النبی یہ پتہ ہے سونے بابیاں نو پوچھ لو نا انہاں دے پتر گریجویشن بن کے آ جان تے یونیورسٹیاں جو پڑھ کے آ جان تے مرزا جیلمی ورگے نو سن کے ہون یا کہنا ابا جی اج تو بعد تسی انگوٹھے نہیں چومنے کی ہویا پتر اسی جی بڑا بڑا مولوی سونا یا بڑا بڑا انجینئر سونا یا انہاں کہنا پترا تاؤں لت سکدی ہے تے حسین دا نانا نہیں چھٹ سکدا یہ بابے نہیں پھر دے بابے سونے دا نا جاوے نا دے کلیجے ٹھر جاندے نے اس واسطے جدو کملی والے دا نا آ جائے تو دے درود پڑھن دا موقع مل جائے جھوم جھوم کے پڑھیا کرو اور کوئی نے صدا سندا حسین دا نانا سن لیندا ہے بڑیاں ہونا نیریاں گلیاں کھڑیاں بڑے بڑے ڈاڈے عقیدے نکلے کھڑے نویاں گلاں بڑیاں کھڑیاں پر بڑھا کلمہ بابے فرماندے نہ چھڑیا وہ کیڑا ہے یا رسول اللہ دا حکم آوے جانوار چھڑیا ہے کملی والے دا کوئی صدا آوے تے جانوار کے مصطفیٰ نو راضی کر لے آئے زندگی انجی بھی مک جانی ہے کوثر دا پانی ہے جند نامے لا مدنی دی ایمی بھی تے جانی ہے ہاں جی بابے خادم رضوی اس نوی صدی اچ نوے دور اچ جذبہ انج دا پیدا کر چھڑیا کہ نکے فیڈر پیندے دودھ پیندے بچے بھی میرے محمد مصطفیٰ دا گیت گا رہے ہاں جی اس مسجد بہ جاؤ جی بہ جاؤ ایک منٹ میں تھوڑا جی نا اظہار کر لوں اللہ پاک تو سلامت رکھے بڑی عظیم ہستی اس مسجد امام عاشق رسول گدائے در بطول علامہ وسیم الحسن صاحب زیدہ مجدہو اور زی اتشام ثنا خانان شیر لسان عمر یاد دا پتر مولانا ثاقب علی اتاری او کیڑے بختانا او پیو ہے جن دا پتر میرے محمد عربی دے مسلح تے کھلو کے قرآن پڑھنے والا ہوئے پتر پی ایچ ڈی کاری آوے ڈاکٹر بن جاوے جج بن جاوے ان جو انہوں سنت تے پگڑی نے ملدی سید نے دیندے نے عالم دین ممبر تے کھلو کے پگاں بندے جمیں ایک حافظ قرآن باویں ماری قوم دا ہوئے انہوں ممبر تے کھلو کے سادہ مارے آؤ ثاقب علی آوئی آج محمد عربی دا دین تو ہی پڑے آئے پاگ تیرے سر تے سید تے عالم رکھ رہے نے ہاں جی اس ماں پیو دا میں سے شکر ادا کرو جنہ پترہ نو پڑھایا جنہ پترہ تے محنت کی تھی آج ابا وڈیرا ہو کہ پتر نو ساتھ چمارے تے اوکھا بول چھڑے تے ابا پترہ دا ابا میں گھر چھڑ جانا ہے ان دے کلو پوچھ اس تے انہوں پڑھیا کیڑا اوکھے ہے
ہیں دابڑا چاہ کے سر تے سارا سارا دن مزدوری کرنے والے باپ تو پوچھ اس پتراں دی پرورش کیویں کیتی ہے ابا تھوڑا جا غصے بھی ہو لوے نا برداشت کر گئے کرو ایک سورج دی گرمی طرح ہے دھوپ نہ نکلے 5-7 دیہاڑے پتہ لگ جاندا بس سورج دی کیڑی روشنی چنگی ہے اے ماں پیو نہ ہوئے جنہاں دے ٹر گئے انہاں دے کولوں پوچھو ایتھے کھڑی دے تاجدار بڑی گل کیتی ہے حاجی ناصر صاحب گلاں تے مکدی نہیں میرا پہلا اتفاق ہے تواڈے پنڈ وچ اللہ میرا آیا تواڈا آیا قبول فرمائے ہیں میاں صاحب بڑی گل کر گئے نے باپ مرے ہو سر ننگائے ہووے تے ویر مرنے ویڑا ویلا باپ مرے محمد بخشا تے اجڑ جاندا جے میلا سہ جوڑ سنگت دے دٹھے تے آخر وتھا پئیاں ایک پل نہیں سجوں دے اج صورتاں یاد نہ رہیاں نوجوانوں میں ہاتھ بن کے ترنا پیا کرنا وا بڈھے ماں پیو ہو جا انہاں نو جھڑکی نہ قرآن چلا اعلان فرما رہا اف ولا تنغرهما وقل لهما قولا کریما نہ بولی عمل ضائع کر بیں گا زندگی ویران کر بیں گا بڑیاں مقدر آلے میرے ویر بھائی حافظ ثاقب صاحب جنہ دے ابے نو میرے نبی پاک دی محفل دا قرب نصیب ہو رہا ہے فوجی غلام مرتضی بڑے بختالے دوویں ویر جنہ دے والد گرامی نو میرے نبی پاک دی محفل دا ذکر دا تحفہ جا رہا ہے مالک دا اعلان ہے کل نفس ذائقۃ الموت ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے ہر ایک نے جانا ہے مینوں بھی جانا پینا ہے تانوں بھی جانا پینا ہے یہ وہ سچ ہے جڑا جھوٹ ہو سکدا وزیر ایسی مہمان آئے دنیا کے مہمان خانہ ہے جڑا مہمان آوے انہیں جانا ہی جانا ہے تے پھر جدو گھر جائی دا نا اپنے تے پھر گھر دا راشن بھی نال ہوندہ ہے گھر دا راشن ہوندہ ہے کہ کوئی نہ ہانڈی پکتی ہے کوئی نہ ہانڈی سامان پوندہ ہے کوئی نہ اور راشن کی ہے اس دنیا داری دا جڑا اسی سانل گھر پکینے ہیں قبر دا راشن کیڑا ہے حسین دے نانے دا پیاری رب دے محبوب دا قربی کملی والے دا عشقی قرآن دی تلاوتی صدقہ خیراتی میں ایک باری تذکرۃ القبر علامہ امام جلال الدین سیوطی جنہوں 72 باری جاگ دے مصطفیٰ کریم دی زیارت نصیب ہوئی ہے آپ دی کتاب پڑھ رہی تو لکھی آئی کہ جڑا بندہ صدقہ کرنے والا ہے نا اللہ دے رات صدقہ دیندہ ہے وہ قبر جائے گا تو صدقہ پیران لے پاس سے آگ کھڑا ہو جائے گا جڑا قرآن دی تلاوت راتی کر کے سوندہ ہے تو قرآن سرانے کھڑا ہو جائے گا آج زکاة سجے پاس سے چارے پاس سے مل لیسن عذاب چوہاں پاس سے اسی تک گئے محافظ کھڑے ہو سن تو جن دے پلے ہی کاکھ نہ ہویا جن دے پلے ہی قرآن نہ ہویا جن دے پلے ہی ہویا بس ساری زندگی حرام کھادا تے موڑ آکھے بچے آکھے نہیں لگ دے جن دے بچے آکھے نہیں لگ دے آلہ حضرت امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ نے لکھے فرمایا کہ جن دے پتر آنکھیں نہیں نہ لگ دے وہ غور کرے بے انہوں نے رزق حلال کھوایا اس کے کوئی نہ رزق حلال بھئی کوٹھی 1.5 کروڑ دی پیو بنا رہا ہے حساب پیو نے دینا ہے پترہ نے نہیں دینا پیو سنبھال کے ویکھے میں حرام تے نہیں کما کے لایا میں حلال اپنے پترہ نے کھوایا جنہ دے پتر حلال کھا کے پڑے نا تے پیو نے محنت کر کے پالے نے انہاں کوئی حافظ ثاقب ورگا بن جاندا ہے کوئی ممتاز قادری ورگا بن جاندا ہے کوئی غازی علم و دین جیا بن جاندا ہے اے اللہ علم دے دولت نہ عاشق رسول بنا چھڑدا اللہ حضور دے عشق دیاں تجلیاں عطا کر چھڑدا ہے آؤ میرے ویرو تا یاد وچ بیٹھ کے تسی تے میں دعا منگنے آ ربنا اغفر لی اور کسے نو مخاطب اللہ نے حاجی ناصر نہیں کیتا علامہ صاحب اور اللہ نے قرآن وچ کسے رشتے نو مخاطب نہیں کیتا دوئیں ہستیاں دا نام لے کے اللہ نے فرمایا اونہ چر سلام نہ پھیری جنہ چر اپنی جمن والے ماں پیو نو یاد نہ کر لویں اتا یاد وچ بیٹھ جانا تے پڑھنا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب اتا یاد وچ بیٹھ کے اللہ فرماندا
ہے انہاں چر سلام نہیں پھیرنا جنہ چر اپنے والدین واسطے دعا نہیں کر لینی، ہر مومن واسطے دعا نہیں کر لینی۔ ربنا اغفر لی، یا اللہ میری مغفرت فرما، ولی والدیا میرے والدین دی مغفرت فرما، وللمومنین سارے مومنین جڑے دنیا تے آ چکے ہیں، جڑے موجود نے جڑے آن گے، یا اللہ انہاں دی بخشش فرما۔ حضرات ذرا توجہ تے کر، اللہ نے قرآن جنتوں رشتیاں دا ذکر کیوں فرمایا؟ فرمایا 17 واری دیہاڑی وچ دعا بندی ہے ربنا اغفر لی ولی والدیا۔ تے جدوں آپ ثاقب صاحب مصلی تے کھلو کے قرآن پڑھن گے، نبی دی نعت پڑھن گے، کملی والے تے درود و سلام پڑھن گے، تے ہر ویلے عقیدہ بھی سونا ہوے، قبر دی انہیری کوٹھڑی وچ بندہ جاوے، پتر پچھو قرآن دا تحفہ دے وے، نبی دی نعت دا تحفہ دے وے، تے ہر ویلے صداوائی کردہ روے، صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ دل اجازت دے تے میرے نہ مل کے پڑھ لو، صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ۔ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ، نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ۔ سنیا ودوغارے چہرے والے آ، واللیل دیاں ظلفاں والے آ، آمیم دیا گڑنا والے آ، علم نشرہ دے سینے والے آ، آج حافظ ثاقب صاحب بھائی فوجی غلام مرتضیٰ دے ابے دے ختم پاک چائے بیٹھے آ۔ مولا کسے ایک بچے دی آمین دے صدقے مرغوم دا بیڑا پار کر دینی، تو رب تیرا محبوب رحمت للعالمین ساڑھے عملہ وال ناوے کھی، جڑا بھی دل وچ دعا لے کے آئے سونے ربا، آج محمد عربی دے غلامہ بھی التجارو قبول کر لیں۔ میرے پیرے باؤ عارفہ دے سلطان زبدت الواصلین جدوں واسطے والائے، جدوں وسیلے دی گل والائے، میرے پیرے باؤ فرما دے لیں او بے بسم اللہ ہے اسے میں اللہ دا، اے بھی گینا بھارا نال شفاعت محمد سرور تے چھٹ سی عالم اے سارا۔ تواڈے کول بڑا چھوٹی دال میں دین نبی پاک دا غلام انہاں کول تشریح سن لویا قرآن پاک دے پارے دی، میرے مالک دا گلان ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ۔ سارے بیلی چھڑ کے آ جاندے جے قبراں وچ، اللہ اعلان پیا کردا جدوں گناہ کر لو، نفساں تے ظلم کر لو، اپنے آپ نو گناہگار ٹھلا رہو، یا اللہ پھر کدے بوئے تے جانا ہے؟ چاہیدا ہے سی اللہ فرماندا میری بارگاہ چ آ جاؤ۔ آپ سب رب دا قرآن گواہ، اللہ اعلان قرآن وچ پیا کردا ہے جدوں نفساں تے ظلم کر لو، جاناں تے ظلم کر لو، فرمایا جاؤک فاستغفر اللہ واستغفر لکم الرسول، توبہ کر لیا میرے محمد دے ڈیرے تے ٹر جا، تیرے گناہ جانن میرا سونا محمد جان۔
اور یاد رکھو تسی جتھے بھی بیٹھے ہو نا حضور دی بارگاہ درود و سلام پڑھیا کرو جڑا ڈیر اوکھے وقت پھنس جائے ڈیر پریشان ہو جائے وہ فجری کدی اٹھ کے نا اذانہ تو کو گھنٹہ پہلے ڈائریکٹ ہوتا دروازہ کھلا ہوندا ہے آندا مانگ صحیح میں عطا کرنے والا ہوں ادوں درود شریف پڑھ کے سونے دا واسطہ دے کے 313 واری درود ابراہیمی پڑھیا ہوئے نا تے اللہ سختی جڑی بھی ذہن وچ لے کے بہو نا اللہ پوری وہ توڑ چھڑدا ہے وہ سختیاں نو کٹ چھڑدا ہے اس واسطے سونے دا راہ ہے جڑا پیاندا با منگلا حضرات توجہ فرمائے اللہ کریم صلی اللہ علیہ وسلم دے محبوب دا ارشاد ہے فرمایا جدو فرشتے قبر وچ اوندے نا مل میت فی القبر الا کالغریق المتغوث ينتظر دعوة تلحقه من اب او اخ او صدیق او کما قال حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو میت نو قبر وچ رکھ کے آ جاندے ہو عمر حیات نو جدو قبر وچ رکھ کے تسی تے سارے رشتہ دار او دے پتر ثاقب علی اتاری صاحب اور فوجی غلام مرتضی اور بھائی اور عزیز رشتہ دار سارے قبر دی انیری کوٹھڑی وچ حاجی ناصر رکھ کے آ گئے نا تے پھر تسی آکھیا سی رکھ کے آ گئے انیری کوٹھڑی بند ہو گئی ہے پیچھے سسٹم بند ہو گیا نہیں میرے کملی والے نے فرمایا اس سے وقت فرشتے آ جاندے نے ینتظر دعوة تلحقه من اب او مرن والا تیری دعاواں دا انتظار پہ کردا ہے کوئی انیری کوٹھڑی وچ اج قرآن دا چانن دے ہے کوئی انیری کوٹھڑی جڑے آندے نا مر گیا مٹی مل گیا پتہ نہیں کنہ دا مر گیا ساڈا حسین دا نانا آج بھی زندہ ہے کل بھی زندہ ہے ہمیشہ میرے مصطفیٰ زندہ وہ وقت آیا ہے لمحے آئے نا کل نفس ذائقۃ الموت دے وہ ذائقہ رب چھکایا پھر مصطفیٰ کریم اپنے روزے وچ غلاماں دے سلام سن بھی رہن جواب عطا فرما بھی رہن جنی نسبت ہوئے نا اس حساب نہ رب انہوں رنگ بھی چھڑتا ہے بڑا توجہ کرے ہاں جی مدینے دی گلی وچ ہاں جی مدینے دی گلی وچ حسین دے نانا جان دے سجے ہاتھ چ ابو بکر صدیق دا ہاتھ ہے کھبے ہاتھ حضرت عمر دا ہاتھ ہن جنڈی پائی ہوئے نا پیر نے پیر سیال لجپال دے مرید ہون تے خواجہ امید الدین سیالوی آون تے مریداں دے ہاتھ چھت پایا ہوئے چورے شریف دا تاجدار ہوئے راوی ریحان شریف دا تاجدار جدی جتھے نسبت ہوئے بابا جی الیاس اتار قادری صاحب ہون ہیں عمران اتاری صاحب دی نال ایک اور دی جنڈی پائی ہوئے بندے آنکھنا بیاری نہ لیس پتہ لگنا بیاری سائیاں نال ہیں وہ دوروں حضور دے ہیں سجے ہاتھ چ ابو بکر دا ہاتھ بلا تمسیق و تمثیل سمجھان واسطے علامہ صاحب میں عرض کر رہے ہیں ورنہ مثال جڑی ہے نا صرف سمجھان واسطے ہاں سجے ہاتھ چ تسی پریشان تو نہیں بیٹھے کیوں جی آگے میں بیان کریں یا بس کر دیں تھوڑی کی پوزیشن ابھی چکو جائیں جان دیں جڑے جنہیں طبیعت خوش ہو رہی ہے انہوں سجا چک کے آکھو سبحان اللہ دنیا داری دے کام ہوندے راندے نے نہ ہوندیاں رہنا ہے گھڑیاں کدی کدی مصطفیٰ دے ذکر دیاں مل دیاں ہیں سجے ہاتھ چتاری صاحب مدینے دے ماہی دا ہاتھ ابو بکر دے ہاتھ کھبے ہاتھ عمر دا ہاتھ مدینے دا چوک آیا نا تے نال بیبیاں بھی چھتا تو ویکھیا آج جنڈی بہت سونی پائی سرکار ہیں صحابہ بھی ویکھیا چارج پھر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے ڈھک دے گئے صحابی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے تجسس نال مسکرا کے فرمایا خیر نال آج مسکرا رہے تھے عرض کی تھی سونی آج تو جنڈی بہت سونی پائی میرے نبی نے چھنڈی نہیں چھانڈ کے سٹے نہیں ہاتھ بلکہ آج نا میرے نبی نے ہاتھ چک لے ابن عساکر نے لکھیا ہے کہ اینج حضور نے ہاتھ چک لے ہاتھ چک کے ہوا وچ لے رہا ہے اینج اتنا کھڑے کیتے بلکہ کھڑے ہو جاؤ مطلب اینج حضور نے انہوں نے پیار کیتا تے آج سلام جوڑی نو ہو رہا ہے آج میرے نبی نے ہاتھ ہے اینج سی نے جوڑی پہلے تے پھر میرے نبی نے فرمایا ہے ویکھو میرے حضور نے ارشادہ فرمایا پھر اس منظر نو یاد رکھے ہو آقضا نبعث یوم القیامہ جنہیں آج جوڑی نال آئی ہے حشر دے دیارے بھی جوڑی ہے میں نال آئی ہے فرمایا آج نہیں آج ہاتھ لے راوے کیا فرمایا انا اول من تنشقہ القبر ثم ابو بکر ثم عمر فرمایا عشر دے دن پہلے میری قبر کھلے گی پھر میرے یار صدیق دی پھر میرے یار فاروق دی قبر کھلے گی جنہ نو کملی والا انج پیار کرے انج حضور پیار دیون تے پھر میرا ایمان ہے میرے پیرے باو عارفہ دے سلطان ایویں نہیں گل کیتی آ فرما دے میں نال کو سنگی یارو سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائے تم کبھی تربوز لچھی دے تامیں توڑ مکے لے جائے سفاں دے پتری کدی نت نہیں تھی دے
میں چوڑیاں دودھ پیوائے کوڑے میٹھے گنڈے نہیں میرا کامل باہو پامیں سے مڑا کھنڈ پائیے اینج فرشتیاں لٹانا اینج میت نو لٹا کے اتے آنکھی دے منہ قبلے ال کر دیو اے غور کریو تھوڑا جا جملے غور کریو بندہ جو مر گیا ہے تو مڑے سونے چٹے کپڑے پان دی کی لوڑ ہے خیر ہے ماشاءاللہ بندہ جو مر گیا ہے تو مڑے سونا مانگا لٹھا لے دی لوڑ کیڑی گئی کدی غور کیتا ہے ہن اندے نے عطر بھی لایا کوئی آندا ہے میں کفن لیاندا ہے اپنے واسطے میں آج اس بابے نو دینا میں اپنے ویر کتھوں لیاندا ہے یعنی جی میں مکے پاک تو لیاندا ہے دے چہرام بن کے میں عمرہ کیتا ہے وہ ایڈے سونے کپڑے پان دی لوڑ کیڑی گئی خوشبوواں لان دی لوڑ کیڑی گئی پتہ ہے کیوں لائیاں جاندیاں کسی آنا ہے کسی انیری کوٹھڑی وچ آنا ہے چانن کرنا ہے جی تو گل کر جاواں بوٹے گجراتی دی بوٹے گجراتی ایویں نہ کھیڑا کڈے آندا جیڑے کہندے سن مران گے او نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دید موت نے راتی اج انہاں وی ڈھولیاں باریاں نے ایک بند کوٹھڑی ملی رہن خاطر جنوں بوے دے نا کوئی باریاں نے محمد بوٹیا جھوٹی جگ سارا کملی والے دیاں سچیاں یار محمد بوٹیا جھوٹی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے کاری وسیع مسافر گلان اوڑا ما کنت تقول فی هذا الرجل دس آن والیا نیری کوٹھڑی وچ آن والیا تیرے سامنے کون ہے کملی والے دا مکھڑا ویکھے گا ہویا حافظ ثاقب اتاری صاحب جیا میرے جیا گناہگار تیرے جیا نبی دا غلام ہویا جڑا اذان سن کے بھی کملی والے دے نانو چم کی اکھاں دی ٹھنڈک سمجھدا رہیا ہویا جویں کملی والے دا چہرہ ویکھے گا پکار اٹھے گا نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ پریشان ہو کے نہیں دل ٹھر جائے تے میرے نال ذرا مل کے حضور دا سرکار دا ذکر کر لینا ہے صدا و صدا ہاتھ لڑا کے بھائی عمر یاد نو قبر تیرے میری آئے دا فائدہ ہو جائے صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا حضور دی محبت جڑی نا حدیث پاک دے الفاظ ان کے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی پوچھیا سال بن سعد سعدی رضی اللہ تعالیٰ عنہ
شقا رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم وذیق المعیشت والفقر، آقا دارج بخت غربت آ جائے، ٹینشن آ جائے، پریشانی آ جائے، انہوں دور کمیں کریے؟ غربت دے بھوک دا فاقے دا شکار ہو جائے تو کمیں دور کرنی؟ میرے نبی علیہ السلام نے فرمایا اذا دخلت دار السلام، گھر داخل ہوں دیا السلام علیکم آکھنا، سونے جے گھر چوبے کوئی نہ مڑ بھی سلام آکھنا ہے، فرمایا مڑ بھی سلام آکھنا ہے، سنیا پھر کنوں سلام آکھنا ہے؟ فرمایا فسلم علیہ، مڑ میں محمد نو سلام آکھ چھٹی صلی اللہ علیہ وسلم۔ اذا دخلت، حضرت سہل بن سعد سعدی رضی اللہ تعالیٰ، یہ وہ حضرت سہل بن سعد سعدی نے جنہاں نے حضرت امام حسین پاک دا سری انور کربلا تو دمشق دے بازار چاندیاں ویکھیا تے پوچھیا بھیا کون ہے جن دا سر نیزے دی نوک تے چمک رہے ہیں؟ انہاں کہ باغی دا ہے، نیڑے گئے تے انہاں کیا ایڈا سونا چمک باغی دی نہیں ہو سکتی۔ یہ حضرت سہل بن سعد سعدی رضی اللہ عنہ، انہاں پھر نیڑے جا کے نہ پوچھیا کنے دن انہاں 3 دن ہو گئے سر کٹے نو، وہ جو نیڑے آئے نہ تھے انہاں حضرت سہل بن سعد نے ریت لگی آئی جتھو حسین دا نانا چمدہ آئی، اتھے وہ نرگٹ دے ویچ وہ نیزہ اینج چھپی آیا، نیک نوک تلوار دی وہ نیزے دی اینج چھپی آئی، اینج سر اونٹ دے اتے بندہ لے کے بیٹھا آئی، اینج اچائی کہ اس بندے نے اس وقت اینج کے پیسے دیتے، وہ دا کہ تھوڑا جا سر تھلے کرے نا، تھوڑا جا تھلے کر، ایڈی چمک میں نو اینج جی میں سیانی لگ دیئے، آئے جدو سیر نیڑے آیا نا سہل بن سعد سعدی کمبے تے اینج اتھو جتھو عمر 4 دن دا گڑا کٹیا ہوئے تے سمیل بھی بن جاندی ہے، مسئلہ بھی بن جاندہ ہے، بندے ایج کر کے مل دیں، پر واہ حسین جتھو نانا چمدہ رہے اتھو خوشبوان دے اُلے ہی ہوندے رہے۔ میں ٹاپک چھیڑ بیٹھا، میں صرف 2 منٹ چنو اس پاس سے پھر لے ہونے، اس ٹاپک دا ان ٹائم نہیں، بس میں اختصار نہ بس دعالے پاس سے آنے لگے ہیں، سامان دس رہے ہیں کہ ان دعالے پاس سے آئیے، تُسی توجہ کرنی ہے تھوڑی جی، تُسی توجہ کرنی جدوں حاجی ناصر جدوں حسین دا سر انور انہوں دتن لالچ آئے، راج کئی واقعے ہوئے، پادریاں نے کنے پیسے دیتے تو سر رات رکھیا جی، وہ بڑا واقعہ لمن اینج کر کے جدوں سر انور نیزے دی لوگ تو اٹھا لیاندہ نا، نیزہ اٹھا لیاندہ تے سہل بن سعد سعدی نے کر کے نا تھوڑا جا نا اتھو ریت جائیو مٹی جی نا انجن کر کے نا چونڈی جی بری سنگیا نا تے اکھاں چھام چھام اتھرو اڈون لگ پے آکے تسی آندے ہو باغی ہے یہ دے وچ تو بوئے رسول آ رہی ہے، یہ تے زہرا دے خون دی خوشبو آ رہی ہے، یہ تے مصطفیٰ کریم دے خوشبو آ رہی ہے۔ سہل بن سعدی دیاں چیخاں نکل گئیاں، کوڑے بھی کھا دے، کانڈ تے چھلیاں بھی، انہاں کے چپ کر جا بابا نہیں تو دھون لا دیں، اسا کہ انہاں کے جین نو دل کوئی نہیں، گردن لا بھی دے وہ تے ہون جین دا چاہ مک گیا۔ حضرت سہل بن سعد سعدی نے روایت کی تھی، حضرت امام حسین دا سر انور ویک کے تے تڑ پہ فرمایا باغیاں دے سر ایڈے چمکڑے نہیں ہوندے، باغیاں دے سران چو انجی خوشبو خونا چو نہیں ہوندی، یہ تے مینو اللہ نہ بلاوے تے میرے حسین بادشاہ دا سارے وہ گڑا کٹیا جے جتھو محمد چمدہ رہے، میرا دل کر پہ میرا وجدان بار بار مینو کہہ رہا کہ بول چھڑ حسین ایسا عظیم کاری ہے، بل بدن کے قرآن جاری ہے بل بدن کے قرآن جاری ہے، اور دیکھ اکبر حسین کہنے لگے نانا تیری تصویر تجھ پہ باری ہے، بل بدل کے قرآن سہل بن سعد سعدی رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شقا رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم وذیق المعیشت والفقر، کارج بخت غربت آئے، اے میں عمل سارے واسطے 10 سے لگیں حضور دی حدیث پڑھ کے کوشش کریا کرو، اے عمل کرو آج تو بعد بڑا اچھا عمل ہے حدیث پاک کے، یا رسول اللہ کارج فاقہ آ جائے بخت آ جائے تو کیمیں دور ہوندی ہے؟ میرے آقا علیہ السلام نے کوئی لمحے چوڑے وظیفے نہیں دسے، فرمایا اذا دخلت دار السلام، فرمایا گھر بڑھ دیاں سارے نا السلام علیکم اچھی آکھنا ہے، سورت اخلاص الواحد، فرمایا ایک باری سورت اخلاص کل ہو اللہ وعد پڑھ لینی بس۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیا ہاں جی میں ان بچے نے چھٹیاں ہوگی، گھر بچہ کوئی نہ ہوئے، نانکے گئے ہون دادکے گئے ہون، میں آ کے دروازہ کھولنا گھر جی کوئی نہیں، مڑ سلام آکھنا ہے، فرمایا مڑ بھی آکھنا ہے
کنوں آکھنا ہے کس نوں آکھنا ہے میرے کریم نبی صلی اللہ اے جے ساڈا عقیدہ اے جے بڑی مٹھی گل جے بڑے پیار والی گل ہے میں دیوبندیاں میں اہل حدیث ہاں میں یا رسول اللہ نہیں آکھنا میں بریلوی ہاں تے میں شیعہ تے میں چھڈ اس گل نوں او دے نال پیار کر جنے لج نبھا دینی یار پر میں سنیا گھر کوئی نہیں مڑ بھی سلام آکھنا سمجھ آ رہی سارے احباب نوں اوکھے ہو کے بھی حدیث پچا جاؤ حدیث سن کے سینے تے لکھ لو پر میں سنیا گھر کوئی نہیں مڑ بھی آکھنا ہے فرمایا ہاں پھر بھی سلام آکھنا گھر کوئی نہیں یا رسول اللہ پھر کنوں سلام آکھنا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا اذا دخلت دار السلام فصلی علیہ فرمایا پھر میں محمد نو سلام آکھ چھڑے پھر میں محمد کریم صلی اللہ علیہ وسلم سلام آکھ چھڑی حضرت امام شورانی رحمت اللہ علیہ حضرت فخر الدین رازی رحمت اللہ علیہ حضرت مجدد الافسانی رحمت اللہ علیہ ایسی ہستیاں نے حدیث دی مرجرہ کی تھی تو یار کی پہ نام پنڈ دا ہربان شریف وچ کوئی ہوئے تے آکھے الصلاۃ والسلام علیکم یا رسول اللہ ایڈی دوروں اے مڑ کیویں سن یہ جرا ہوئی نا مفسرین دی آپس جرا کی تھی فرمایا ایڈی دوروں مڑ ہربان شریف ہوئے ننکانہ شریف ہوئے تے ایڈی دوروں وہ پوچھا کیوں سن لئی سن مولا علی قاری محدث کبیر نے دی جرا کر کے موتی پرو کے تو انو میں نے تحفہ دیتا فرمایا ہاں لأن روحہ علیہ السلام موجود فی بیوت المسلمین ترجمہ سنے سن سینے ٹھاروے سن تواڈے بھائی صدی احمد اللہ توڑی زندگی دراز میں بڑے تجسس نال حدیث سماعت فرمائیے فرمایا لأن روحہ علیہ السلام موجود فی بیوت المسلمین فرمایا ہاں محمد مصطفیٰ کی روح ہر مومن کے گھر میں موجود ہوتی ہے جب کوئی مومن سلام پڑھتا ہے میرا نبی سلام کا جواب عطا فرماتا ہے فی بیوت المسلمین موجود فی بیوت المسلمین ہیں اللہ حضرت عظیم البرکت ہے میں نے یاد لے کون دیتا ہے دینے کو مو چاہیے کون دیتا ہے دینے کو مو چاہیے دینے والا سچا ہمارا سب سے رحمت اللہ علیہ آپ بس آخری گل کر کے میں ڈولی دے دو شیر پڑھنا سنا دیئے سنا دیئے بس چکری اللہ مسئلہ ہیں میں 4:30 تک بھی پڑھنا اس سے تیار میں جاٹ زمیندار بندہ 2 گلاس دودھ دے پی لوں تو 7 گھنٹے میں پڑھ لیں ہاں لسی لسی میں 5-7 گلاس روز پینا دودھ 2-3 کلو میں روز لاب جاوے تو پی لینا تے تقریر جی رہی ہے نا وہ کو 2-3 گھنٹے سنے تو مڑ میں سنا بھی لینا یہ تو انہوں روڑا گھڑی ہو تار کئی تھے رکھی ہونی تو بار بار ویکھنا جائیں 40,000 اکاؤنٹ جو مگایا تو 40 جاندیاں لینا میرے تے فطرت کوئی نہیں آپس آپ پوچھے آجی کی پھر حکم ہے تو کی میں کیا حکم ہے یہ بتواڈا حکم ہے میں ایک تُساں دینا ہے تو جدو تُساں حکم کرنا چھڑ دے تو چھڑ دینا بس حضور دے ذکر واسطے جدو ایتھو ذکر ہونا مڑ نزولی تقریر بھی ہوندی ہے مڑ حضور دا کرم بھی ہوندا ہے شاءاللہ کرم روے شاءاللہ کوئی ماں پیو دا گستاخ بیٹھا تے آج اماں دے جا کے پیر ابے دے پھد کے آکھے اماں حضور دا ذکر سن کے آیا مینوں معاف کر چھٹی ماں پیو دی زیارت کرنے والا بندہ تر ویندا ہے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ ہل پہ وین ڈگیاں نال ایدو خطریاں دی جان چڑھے وہ کول ہے انہاں کہ بابا سی احمد پور جانا ہے تے وچوں راہ کو دس ٹھو اپڑیے فرمایا ایتھے لین بناؤ صاف بنوا چھڑی فرمایا لین بناؤ صاف بن گئی چھوڑا چھارا ایک دوجہ نرکا ماریاں انہاں کہ کیویں دا راہ ہے جڑا دسو ہے تے آنکھ بند کرا کے دسو دا کہ آنکھ بند کرو سلطان باہو رحمت اللہ علیہ فرمایا آئی سدھے گئے ہونے اپڑا لینے اللہ دے ولی ہے نا تاراں جڑیاں ہی آئیاں نا تاراں جڑیاں ہی ہون عام بندہ تے برابر نہیں نہ ہوندا دنیا دار ہاں جی عاشق تے معشوق ہیں جی جدو کڑنگیاں ملن تے پھر ہی چاس ہوندی ہے بڑی توجہ کریا ہے این صفحہ پڑھوا کے تے آپ نے رخ مدینے والا کروایا فرمایا میرے پیچھے کھلو جاؤ کھلو گئے اکھاں بند کر لیں فرمایا جلدی اپنا جی جلدی اپڑاؤ میرے پیر باہو عارفاں دے سلطان زبدت الواسل مولا علی دے لال نے اکھ بند کی تھی آپ بھی کرائی انہاں کو اکھاں بند کری فرمایا میرے مگر ٹرو چند قدم ٹرن فرمایا اکھاں کھولو اکھاں کھولیاں تو سامنے حضور دا گنبد نظر پہ آ ہاں دنے بابا اسی آمد پر سیال جانا تو سانو مسلیاں دے شہر مدینے لے آئے ہیں
فرمایا تسا ہن احمدپور سیال دا نام ہن لیا ہے اگے تسا آکھے یا احمدپور ہا ہیں کھتری سلطان باو رحمت اللہ علیہ دے پیرہ تے ڈگے اللہ کیا ویک بابیاں دی محمد عربی دے غلامہ دا کمال ہن عمر یاد دی قبر واسطے سونا سا پڑھ لینا سارے مل کے پڑھ لینا ہے اللہ میرے ویر بھائی فوجی غلام مرتضی حافظ ساکب علی اتاری صاحب دے والد نو جنت چالا مقام دے وے تسی جننے بھی آئے تسا حصہ پا کے جانا کوئی ان چپ نہیں رہے گا سارے واسطے بڑا سوکھا عمل صفائی صدی کر رہے ہیں حاجی صاحب سارے بندے آئے ہو عمر یاد دی سالے ثواب واسطے آئے ہو اللہ اپنے نبی دے ذکر دا صدقہ انہاں دے والد محترم انہاں دے دادا جی محبت علی کیڈے سونے نام ہے اللہ محبت علی نو زندگی تندرستی دے وے جدے لال ٹر جان پتر پھر ٹر جان ابے پھر کنڈ خالی ہو جاندی ہے ابیاں دے پھر کنڈ ٹٹ جاندی ہے آ سن میرے پیرے بابا عرفاں دے سلطان دے قدماں چ ڈگ گئے پھر رو کے آندے نے بابا جڑا ایک نظر نال مدینہ بھی کھا سکدا ہے اے مدینے والے دا دیدار بھی دے سکدا ہے ایویں کھتری سلطان باو دے قدماں تے ڈگ دے گئے نے ہتھاں تے ہتھ رکھ دے گئے تے پڑھ دے گئے نے حق لائے میں صرف تواڈے واسطے کلمہ شریف پڑھ رہا تاکہ سارے عمر یاد دی قبر واسطے تحفہ دے لئیے سارے مل کے بولنا ہے حق لائے پڑھو لائے اچھا ایک ایمانداری نہ دسو میں کچھ چھیواں کلمہ شروع کرایا پہلا ہی نہیں جی تو پہلا بھی آئے حالت لا الہ جی میں آؤں ہی کوئی نہیں یا نیندر لے آیا کوئی تھوڑا جا میں جٹکا بندہ میرے نہ رڑ کے پڑھو میں انہوں سکون آوے میں پڑھ دا پیا ہون پڑھنا سارے ہیں کوئی بندہ چپ نہیں رہے گا حق لائے سنو میں کیوں پڑھ رہا کس واسطے پڑھ رہا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لاخیکم وصلوا له التثبیت فانه لا يسأل مشکات المصابیح دی حدیث ہے سیاستہ دی حدیث ہے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو رشتہ دار عزیز مرنے واسطے استغفار کرنگے کلمہ شریف پڑھنگے قرآن پڑھنگے فرشتے سونے دے تھاڑا میں چلے جا کے عمر یاد دی قبر کی آواز دیں گے یا صاحب القبر العمیق ہادہ من آلک اوہ عمر یاد اٹھ جا آ تیرے پتر ساقب نے آ تیرے سجنہ بیلیاں نے آ تیرے پتر غلام مرتضیٰ نے آ علامہ صاحب نے تیرے رشتہ دار عزیزہ نے تیرے واسطے کلمہ شریف دا تحفہ لے آئے یا صاحب القبر العمیق ہادہ من آلک تیرے گھر والے ہیں تیرے اہل و عیال نے تحفہ لے آئے قبول تو کر لا بیڑا میرا رب پار فرما دے پڑھ لو حق لائے پڑھو لائے گڈی آ گئی لینوں لین میاں بچ بیٹھے حسن حسین میاں جڑے نبی دے دل دا چین میاں پڑھو لائے پڑھو یار حق لائے کیمرہ مین میرا ویر ذرا ایک باری سارے تے کیمرہ مار کیڑا بندہ چپ بیٹھا ہے کیڑا پریشان بیٹھا ہے جڑا نبی دی عشق وچ بیٹھا ہے اللہ سب دی حاضری قبول فرمائے حق لائے ہاتھ لڑا کے سب دی حاضری ہو جائے حق لائے لاغا الا اللہ اس گڈی نے ٹیشن لنگڑا ہے اونے رہ جاڑا جن سنگنا ہے سانو سور نبی نے رنگنا ہے پڑھ لائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ بھائی بھائیو ساڑھا عقیدہ ہوئے جدے وچ حق چار یار دا نام لے ہمیں کلیجہ ٹھر جاندہ ہے پانچ تن پاک دا نام لے ہمیں کلیجہ ٹھر جاندہ ہے اسی ہر ولی ہر نبی ہر تابی ہر صحابی دے غلام ہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم چٹے رنگ دے شاہ مصر نے حضور نو توفے چ گھوڑا گلیا بخاری شریف دی حدیث شرح بخاری جی بڑی تفصیل حدیث لکھی میں اختصار نہ بس عرض کر کے بس اجازت چاہنے ہیں حضور اس گھوڑے تے جا رہے تے گھوڑا بھی دکھیا ڈریا
اچانک گھوڑا جو ڈریا نا علامہ ثاقب صاحب تو صحابہ اکرام دی سواریاں پیچھے سن صحابہ اکرام نے اگے آ کر کی سونے اچانک تو گھوڑے نو چٹکل میدان کی بنیا فرمائی تھے دو قبراں والے مر النبی صلی اللہ علیہ وسلم بقبرین فقال انہما لا یعذبان وما یعذبان فی کبیر اما احدہما فکان لا یستتر من البول اما الاخر فکان یمشی بالنمیمہ فرمایا قبراں والے نو عذاب ہوندا ویکھ کے میں محمد دی سواری ڈر گئی ہے جس نبی دی سواری دے اتے سونا نبی گھوڑے اتے بیٹھا ہوئے اللہ گھوڑے دی ایڈیاں نظران تے پار کر کے علم عطا کر چھڑ دے خود محمد عربی دے علم دا کی عالم ہو آئے پھر سونے دے علم دا کی عالم ہو کچھ یہ سونے عذاب کیوں پہ ہوندہ ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا میں نوں کی پتہ ہے میں نوں کنڈیوں لے دا نہیں پتہ مٹی دے وچوں کی میں دسا اے نہیں کیا بلکہ میرے نبی نے فرمایا اما احدہما فکان لا یستتر من البول اے سنو اے جٹ زمیندار جڑے سنو دھیان نال فرمایا اما احدہما فکان لا یستتر من البول فرمایا جڑا سجے پاسے قبر نہ ہے پہلی سامنے والی اے پیشاب دے چھٹیاں تو احتیاط نہ کردا پیشاب دے چھٹیاں تو احتیاط نہ کردا دوسرا اما الاخر فکان یمشی بالنمیمہ فرمایا دوسرا چگلیاں چینو نہ راندا آپس وچ مسلماناں نو لڑا چھڑدا چگلیاں کر کے ادو چا کے ادو چا کے ادے تاں عذاب ہو رہا ہے سنے ہن چلیے فرمایا انج روندیاں چھڈ کے جانا میں رحمت للعالمین دی صفت نہیں ہے ان جو نانو روندیاں چھڑ کے جانا میں محمد دی صفت نہیں ہے سونے ہون کی کریے فرمایا ثم اخذ جریدتن رتبہ فرمایا جاؤ کھجور دی ٹانی لے کے آؤ صحابی رسول گیا ٹانی ہک لے کے آیا قبرہ سندوں بشقہا بنصفین میرے نبی نے ایک ٹینی دیاں دو کیتیاں ایک قبر تے رکھی دو جی آج تسی بھی عمر یاد دی قبر تے کاری سب تسا ٹینی لائی ہونی ہے سبس جی رکھیے نا کیوں لائیے اساں سنیاں بریلویاں شروع نہیں کیتی اے آمنہ دے چان نے خود آپ ٹانیاں رکھیاں نہیں اور کیوں رکھیاں کیوں پھول گلاب دے پہنے ہیں کیوں اسی ٹانیاں صحابیاں لینے ہیں اس واسطے کہ کملی والے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عمل دسے ہے میں یہاں ہونا حضور رضا رسول وسلم دے حضرات میں جنت المعلہ چ گیا تو میں اتنے اندر داخل ہونے تو باہر رسالے پیساں او قبر دے عذاب دے بارے قبرہ نو سجدہ نہیں کرنا جھکنا نہیں سارے وہ ترتیب او دے چک حدیث پاک پڑھی جڑی بخاری شریف سیاستہ دی حدیث ہے غالباً مسلم شریف دی یا ترمذی شریف دی حدیث میں بذات خود بھی گناہگار رکھن نال پڑھی اس رسالے چ بھی لکھی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر سال 2 قربانیاں دیندے آ ہر سال 2 قربانیاں دیندے ہیں حضرت اماں عائشہ پاک نے پوچھے یا رسول اللہ تسی 2 قربانیاں کیوں دیندے ہو فرمایا ایک اپنے واسطے ایک اپنی امت واسطے ایک اپنے واسطے ایک اپنی گناہگار امت واسطے جی ایک قربانی دیتیاں حضور صلی اللہ علیہ وسلم دی ساری امت نو فائدہ ہو سکتا ہے تے اسی ایک قرآن پاک پڑھ کے عمر آیات نو دین تو بعد ساری امت مصطفیٰ تے تقسیم کریے فیضان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ساری امت نو اللہ فائدہ عطا کر سکتا ہے سونے چلیے فرمان نہیں انج نہیں جانا حضور دی ٹانی لائی ثم غرض فی کل قبر واحدہ یا رسول اللہ منے ٹانیاں لانے دا فائدہ کی ہے فرمایا جدوں تک ٹانیاں ساویاں راسن اللہ دا ذکر کر دیاں راسن قبراں تو عذاب دور راسی محمد دا صدقہ رب نہ دا بیڑا پار یہ دا مطلب ہے عمر یاد واسطے دعا کر رہے ہیں تے حضور صلی اللہ علیہ وسلم دے فرمائندے مطابق کر رہے ہیں اتیات اجبہ کے بھائی غلام مرتضی حافظ ثاقب صاحب اتیات اجبہ کے پڑھو ربنا اغفر لی والی والدیہ وللمومنین یا اللہ میری بھی بخشش فرما میرے والدین دی بھی بخشش فرما وللمومنین سارے مومنین دی بخشش فرما 17 دونے 34 ایک دن نے 34 مرتبہ دوویں برا دعا پڑھ دے کہ 5 وقت نماز پڑھ دے 34 باری یار کڈا رب کریم ہے اللہ تے فرماندہ ایک واری کوئی دلو منگے صحیح سچے دل نال میں 70 واری عطا فرما دے اس واسطے دعا عمل جاری رکھنا ہے کدی کدی جمعرات نو جمعے نو اپنے ماں پیو دی قبر تے جا کے ضرور سلام کرنا ہے ماں پیو دے دل باغ با شیخ سعدی رحمت اللہ علیہ آیت لکھی کہ والدین دی قدر پیو دی قدر کیتی کرو ماما لیاندہ لیایا ہویا پکیندیاں نے تے ابا لیا کے دیندہ ہے لیا کے دین بڑا اوکھا ہے شیخ سعدی فرماتے نے کہ ابا گیا جا کے محنت مزدوری آستے کھڑا رہا سارا دن بزرگ سمجھ کے کسی دیاری تے نہ لے گیا شامی آیا بس روندہ باندھا اکھاں چانسو دے آ گیا بچے بھی بھوکے آپ بھی بھوکے گو سویرے آیا نا تے انی کی مزدوری ملی جی دے نالنا 2-4 روٹیاں دا سسٹم بن گیا راتی روٹیاں پکا کے ویکھیاں اس نے پیو ویندہ پہ پک گئیاں بچیاں نو ایک مسیح ہونی ہیں چپ کر کے آپ پہلے جاندہ میں بڑا پھول ہو کے میں رج کے آیا روٹی بچیاں کھا لی بچے سکون نہ سونگے تو راتی بھوک نہ 3 دنہ دا بھوکھا نیندر کوئی نہ آوے پیو آنا
राती घर वाली उठी उस आख्या जलिया रोंदा सौंदा ने ते अखां चांसू ने उस आख्या बस शुक्र अलहमदुलिल्लाह मेरे बच्चे रज के सह गए मैं 3 दिहाड़े हो गए रोटी कोई नहीं खाती उस आख्या तू तो आख्या मैं रज के आया उस आख्या बच्चों एक एक रोटी मसे पूरी आनी आई मैं क्या बलिया तेरी खैर है मेरे बच्चे रज के सौ जान प्यो इंज करते हैं इंज भुखे रह के माँ प्यो अपने पुत्रां दा पेट पालते नां दी सेवा कीती करो ये मौके नहीं मिलते ये अनमोल वक्त नहीं मिलता कई ओल्ड सेल्टरां साटे आउंदे ने साडे अब्बे दी कोई सेवा करदा रहा जो मर जावे सानू दस छड़िया ना मेरे बच्चों जिवें जिवें मुस्तफा करीम दे उम्मती बुढ़े होण पुत्र सेवा करन ते जन्नत दे हकदार बनते जाते आओ जी मेरे वीरां ने हाफिज साकिब साहब ने बड़ी डाढ़ी फरमाइश की मेरे वीर ने और हाजी नासिर उन्हां डोली तुसां जरूर पढ़नी है आओ 2-3 अशार डोली दे सुन के इजाजत चाहिए इस डोली का पता उन्होंने लगता है जिवें प्यो की डोली चुक के कब्रस्तान फड़ाई होवे मैं उस डोली की गल करन लगा बुजुर्गो जिहड़ी भिरा भिरावां दीयां डोलियां चाह के कब्रस्तान वाल टुरदे ने इस डोली का उन्होंने पता लगता है जिहदा घर वेला होया होवे आओ 2 शेर समात फरमाओ हाँ होए लोको टुर जाना है तमाशे वालड़ ने मेला भरिया भराया रह जाना तू ते बुलबुला एक पानी दा हाँ मेरे वेंदिया वेंदिया ढह जाना टुर जाना है तमाशे वालड़ ने हाँ मेला लगिया लगाया रह जाना मैं उस मेले की गल पिया करना वा जी उम्र याद अज मेला लगाया है अज ओदा अब्बा मुहब्बत अली बैठा रह गया अज पुत्र दी सिक खा गई अज पुत्र दियां यादां प्यो नूं खा जान गईयां अज उम्र याद दे पुत्र बैठे रह गए अज मौलाना साकब अली अतारी भी वेंदा रह गया अज फौजी गुलाम मुर्तजा भी वेखदा रह गया अब्बे दी रौनक टुर गई बड़ा ही डाडा शेर शायर ने लिखिया यादा किते बंगले किते माड़ियां ने किते संगतां ते किते यारियां ने जदों मौत ने वाजा मारियां ने सब थरिया थराया रह जाने अलामा साकब अतारी साहब अलामा वसीम उल हसन साहब अगले शेर दा पता सिर्फ उन्होंने ही लगना है जिन्हें भिरा दी जनाजे वाली डोली चुकी होवे जिन्ना प्यो दी जनाजे वाली डोली चाही होवे जिन्ना भैणा ने वीरां दियां डोलियां तोरियां होवन इस डोली दा पता उन्होंने लगता है मैं वेखिया है मैं पाकिस्तान दे तकरीबन हर जिले में जाके तकरीर कर चुकिया वां मैं 5 सूबिया च हजूर दा जिक्र कर चुकिया वां फिर उन्हें मुल्कां च हजूर दा जिक्र पिया करना जाके मैं वेखिया 90 साल दे बाबे भी विछड़ी मां नूं याद करके रोंदे ने किसी नूं विछड़िया बाप याद आ जांदा है किसी नूं विछड़ी मां याद आ जांदी है अगला शेर बड़ा ही दादा है जिगर फट जांदा है बाबे होरी लिखदे ने किते जंजा किते डोले ने किते गुड्डियां ते किते पटोले ने डोली वालियां डोली नो ले जाना मेल बैठा बिठाया रह जाना डोली वालियां डोली नो ले जाना मेल बैठा बिठाया रह जाना मेरा वीर मैं उस डोली की गल पिया करना जड़ी उम्र याद की डोली टुरन लगिया बड़ा सकता छाया उसी जदों बुढ़ड़े प्यो दे सामने पुत्र दी जनाजे वाली डोली टुरे अल्लाह जानदा प्यो दा लक टुट जांदा है जदों मुहब्बत अली ने अपने पुत्र उम्र याद नूं विद्या कीता उसी एक आवाज होई उसी आखिरी बार उम्र याद दा मुंह वेख लो मौलाना साकब अली अतारी साहब ने भी बाबल दा मुंह जांदे आखिरी बार वेखिया उसी
फौजी गुलाम मुर्तजा ने भी अपने अब्बे दा आखिरी वार दीदार कीता सी। एक ऐलान हुंदा है जी साहब हट जाओ धियां आखिरी वार प्यो दा मुंह वेखण आईयां ने, आखिरी वार धियां प्यो दा मुंह वेंदियां ने। पुत्तर प्यो दा आखिरी वार दीदार करदा है, नाले जनाजे वाली डोली चुकी जांदी है, नाले उमर याद दी डोली चुकी होसी, नाले रल के आखिया सी लै सजड़ा हवाले रब दे ते मिल ले जांदी वारी। ओ जदों प्यो दी डोली टुरे सिर नंगे हो जांदे जे, धीआं दे पेके मुख जांदे जे, पिरावां दी कंड खाली हो जांदी है। मैं नहीं जानदा मुहब्बत अली इत्थे केड़ा बैठा है, पर मैनू इस गल दा एहसास है ईद सिर ते आ गई है। जदों मुहब्बत अली ने वेड़े विच जाती मार ली, ओए मेरा अज उमर याद नजर नहीं पिया आउंदा, फिर घर खान नो नजर आउंदा है भी यार हवाले ले यार हवाले रब दे। मेले ने 4 दिना दे उस दिन मुबारक सी जिस दिन फिर मिलांगे। सह जोड़ संगत दे डिठे ते आखर विथा पईया, जिन्ना बाजू एक पल निशा जिउंदे अज शकला याद न रहिया। मेरा वीर बड़ा मंजर है जदों ईदां आ जांदियां ने, धीआं बूवे दी मुहाट फद के अंदर नहीं वड़दियां, पहले सद मारदियां ने हाय बाबला अज वेड़ा खाली हो गया है। पुत्र दरवाजियां दियां मुहाटां फद के कब्रस्तान वाल मुंह करके आंदे ने ईद आई पर तू नहीं आया, ते अज सुंजे हो गए वेड़े खुशियां दे विच ना खबरी। अज वसदे लोग केड़े ईदां दे शबरातां आईयां, सब लोग घरां नूं आए, ओ नहीं आए फिर मुहम्मद जेड़े आप अच्छी दफनाए। मैं कुछ अरसा पहले मेरे वीरों सरगोधे के इलाके विच कांडीवाल एक पिंड मैं गया, मैं आख्या बंदा जवान है पर लक फंद के उठिया की बनया। आंदा मौलवी साहब मेरी जोड़ी एक्सीडेंट च टुर गई है, ईद सिर ते आ गई है, मैनू नींदर नहीं आउंदी, मेरिया ईदां मुक गईयां, मेरिया खुशियां मुक गईयां, टुर गए यार मुहब्बतां वाले ते नाल ही ले गए हासे। दिल नहीं लगता यार मुहम्मद हुण जाइए केड़े पासे। मेरे वीरों बड़ी बड़ी डोली दुखी टुरी। आखिरी शेर एक पढ़ के इजाजत चाहना। मैनू मेरे बच्चों ने आपे साके बुरा ने बार बार मजबूर किया कि डोली तुसी जरूर पढ़नी है, वरना मैं डोली बहुत कम पढ़ना। मैं वेखिया कई 10-10 15-15 अज ना सिर्फ बंदे बेहोश होंदे मैं वेखे। मैं एक जगह ते डोली पढ़ना पिया ते एक बुढ़ड़ी माई दी ओ ना मंजी चुक के डॉक्टर कोलों, मैं क्या की बनया, उन्हें कहंदा जवान तुरिया है, इहदा 28 साल का जवान तुरिया ते शादी दे दिन रखे आए। उस माई दी अजे शक्ल मेरे सामने नहीं जाती। वो माई दाड़ा मार के आंदी है भुलना कदों है मैनू, 40 आ गया ते रोज मैनू ख्वाब विच मिलदा है ते मैं नहीं एक बारी मेरे सीने ठड़ पा मैनू आके मिल जा। ये जदों टुर जांदे ना जी अल्लाह सबर देवे, अल्लाह इस्तकामत देवे। फौजी साहब सादर सर्वस अल्लाह पाक तुहानू सबर देवे, इस्तकामत देवे। जदों परदेसां च पुत्र आउण ना ते घर वेला अगों नजर आवे, अल्लाह जानदा है मुड़ हुण उमर याद ते कोई ना करो बिस्मिल्लाह कराओ मेरे फौजी पुत्र आया मेरे सीने लग, अल्लाह जानदा है। बड़ा औखा मंजर होंदा है, बड़ा औखा मंजर होंदा है जदों सिर तो साया प्यो दा उठ जावे ना। मेरे वालिद साहब अज करन गए पिछले साल 42 दिहाड़े उन्हां उत्थे रहना,
میں صاحب اگے آندا نا تے دروازے تے بیل ہونی نا تے میرا گن مین بھی اتنے ہوندا پر میں اللہ جاندا ہے جدوں انج ہارن تے ڈرائیور ہاتھ رکھنا نا گیٹ اگے تے انج لگنا جویں ابا میرا پہلے بیٹھا جاگدا پیا وہ اج تے ٹر گیا پچھلے سال پتہ لگا بے ٹر گیا تے مر گیا دیاں قدراں بعد چندیاں ادھا گھنٹہ بوہا کھلن تے لگ جاندا میں ابا آیا تے میں پیر چوم کے آکھیا میں کہ ابا باہر تیرے نال ہی ویلی دی باقی کوڑے اے میوہ نہیں جے روز لبدا انہاں دی قدر کر لو انہاں دی عزت کر لو اللہ جاندا ہے بڑیاں ڈولیاں دکھی دنیا تے ٹریاں بڑے اوکھے منظر آئے پر کسے تے ایک ڈولی ڈٹھی او زاکیا میرا لکھ ترٹ گیا کسے دوئیں جنازے اے تواڈے کول سید پور سی ہاں جی اے ہن سید پور یا میں نہ انہاں میں رکیا نہیں اوتھے صرف میں اوتھے وضو کیتا بس میں سیدھا تواڈے کول آیا میں چائے وائے بھی اوتھے نہیں پی سکیا صرف اے لیٹ ہو رہا ہاں جی بڑے منظر اوکھے 11 جنازے تھے بھی تواڈے سامنے ٹرے بڑے بڑے اوکھے ٹرے پر ایمانداری نال دسو جڑے ایتھوں 11 ٹرے نہیں ناندے عزا نال آئے سر نال آئے لتاں نال آئیاں قتل ہوندے نے بندے مردے نے انہاں دے چہرے نال ہوندے نے پر ایک انج دی ڈولی ٹری ہے کربلا وچ انہاں دے دھڑ کوئی نہ ہے انہاں دے دھڑ نال علامہ صاحب کوئی نہ ہے بڑیاں دکھیاں ڈولی ٹریاں بڑیاں دکھیاں ڈولیاں ٹریاں پر جویں کربلا وچ حسین دی دھی ڈٹھا ہے نا منظر انج دا کسے اوکھا منظر نہیں ڈٹھا بڑیاں دیاں دنیا تے دکھیاں اسن پر حسین دی دھی ورگا دکھی کوئی نہیں بس میرا ویر مکدی گل مکاواں تتی سیخ تے مکھن پکاونا تتی سیخ تے مکھن پکاونا بڑی ڈاڈا اوکھا کم ہے بچڑے کوہا کے دین بچاونا میرے پیر حسین دا کم ہے کملی دنیا چیتے رکھیا ابراہیم دا لیلا بھول گئی ویخ محمد بخشا حسین دا دیگر ویلا قدر گلاد دی ماں پیو جانے کی جانے لوگ بگانا قدر حسین دی ماں زہرا جانے یا جانے حسین دا نالا میرا ویر بڑیاں بڑیاں دکھی ڈولیاں ٹریاں اور میرا ویر سفر رہ گیا تھوڑا دن رہ گئے 10 تو 12 عید آ جانی ہے عید دا دیاڑا ہوندا ہے ماں پیو بویاں تے نظر رکھدا ہے میرا پتر عید پڑھ کے آن والے نے ماما بویاں تے اڑیکاں رکھدیاں نے میرا لال عید پڑھ کے آن والا ہے اربان شریف وچ وسن والےو اے میں ضرور کہاں گا فوجی غلام مرتضی گن عیداں دیاں عرساں مک گئیاں مولانا ثاقب تاری صاحب ہن ابے دا شفقت والا سر تو ہاتھ اتر گیا ہے ہن بہارا مک گئیاں باپ مرے سر ننگائے ہوئے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی پیو مرے سر ننگائے ہوئے تے ویر مرن ویڑا ویلا باپ مرے محمد بخشا اجڑ جاندہ جے میلا میرا ویر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا اوکے وقت صبر کرنا میری امت دا شیوہ بن گیا تے میری امت کامیاب ہو جاسی اوکے وقت صبر کرنا اللہ تعالیٰ نے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنی امت واسطے نماز اور صبر دا تحفہ عطا فرمایا بس اپنے ماں پیو دی قبر تے کدی کدی جمعہ رات جمعہ نو جا کے سلام کریا پڑھ کے دیتا کرو کام رکے ہوئے نا کو دنیاوی تے کدی کدی ماں پیو دی قبر تے جا کے نا جا ٹک سلام کر لے 3:40 ہو گئے اللہ پاک صبر عطا فرمائے توڑا میرا حاضری اللہ زہرہ دے پترہ دا صدقہ قبول فرمائے آشا من راضی رہے اللہ پاک میں نے تو انہوں خوش رکھے اللہ سب تے اپنا خاص نظر کرم فرمائے پردیسی بندہ کو دا 15 منٹ لیٹ بھی ہویاں تے عذر و ایمان میں معافی چاہنا بس سفر دیاں کوئی مشکتاں کو دکھتا ایسیاں کچھ رکاوٹاں ایسیاں بچ آ جاندیاں سفر بھی ڈیرا میں اسبے وعدہ الحمدللہ پہنچ گیا ایک میرے نالنا 40 موڑ تے صبح 8 بجے دے بچارے آفس صاحب بیٹھے سن بڑے عاجز تقیر بندے نہ دے بچے نو تقریباً کو 15-20 دن ہو گیا فوت ہویا ہے اللہ انشاءاللہ انجدہ نصیب ہوئے منگو دعائے انشاءاللہ انجدہ
منگو دعائے شالا اندرا نصیب ہووے جدایا کے وچ قبر دے سونا قدم ٹکاوے قدمات ڈے پوا میں قدمات ڈے پوا منگو دعائے شالا اندرا نصیب ہووے منکر نکیر دے میں سارے جواب دے ساتھ اکھیاں دے سامنے جد اکھیاں دے سامنے جد رب دا حبیب ماشاءاللہ قاری صاحب ختم